أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے دنیا تے جتنے بھی رشتے بنائے نے، ہر رشتے دے اندر کوئی نہ کوئی غرض اور کوئی نہ کوئی مقصد ضرور ہوندا ہے، جبکہ ایک واحد والدین دا رشتہ ہے جو بغیر کسی مقصد بغیر کسی لالچ دے بے لوث اس رشتے نو نبھان واسطے وفا کردے نے۔ محترم بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ کرام نو پوچھیا کہ یہ دسو کبیرہ گناہ کیڑے نے؟ آپ نے فرمایا الا انبئکم باکبر الکبائر، کیا میں تانوں کبیرہ گناہاں دے بارے خبر نہ دیاں؟ صحابہ نے کہا جی اللہ دے نبی ضرور خبر دیو۔ تو نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا الاشراک باللہ، اللہ دے نال شرک کرنا، وعقوق الوالدین اور والدین دی نافرمانی کرنا ایک کبیرہ گناہ نے، بلکہ کبیرہ گناہاں چو بھی سب تو بڑے گناہ نے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر جتھے بھی والدین دا ذکر فرمایا اوتھے فرمایا کہ والدین دے نال احسان کرو، عدل نہیں کرنا بلکہ والدین نال احسان کرنا ہے۔ عدل دا معنی ہے کہ جس طرح تواڈے نال او ورتن سلوک کرن ایویں دا تسی انہاں نال ورتو۔ لیکن احسان دا معنی یہ ہے کہ اگر والدین کسی جگہ تے تواڈے تے سختی بھی کر لین تے تسی سختی دا جواب سختی وچ نہیں دینا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دی وضاحت فرمائی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے
اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تیرے رب نے اے فیصلہ کر لے آئے اللہ تعبدو الا ایاہ کہ اس اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور والدین دے نال احسان کرنا ہے اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی تیرے رب نے اے فیصلہ کر لیا ہے کہ اللہ دے نال کسے نو شریک نہیں کرنا اور والدین دے نال احسان کرنا ہے اگر انہاں دوواں چوں ایک یا دونوں بڑھاپے دی عمر نو پہنچ جان تے انہاں نو چڑکا نہیں مارنیاں انہاں نو اف تک بھی نہیں کہنا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما جدوں بھی انہاں نال گفتگو کرنی ہے جدوں بھی انہاں دے نال مخاطب ہونا ہے بڑے ہی اچھے انداز دے اندر عزت اور اکرام والا لہجہ اختیار کر کے گفتگو کرنی ہے وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا حضرات آئیے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر وضاحت فرما دیتی ہے اللہ فرماندے نے وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا لوگو وَعْبُدُوا اللَّهَ اللہ دی عبادت کرو وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور والدین دے نال احسان کرنا ہے قرآن پاک دا تیسرا مقام ہے اللہ فرماندے نے قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا
حضرات میں اپنے اج دے نوجوان ساتھیاں نو اے نصیحت کرنا چاہواں گا کہ اللہ دی قسم ہے روئے زمین تے والدین نالوں بڑھ کے والدین نالوں زیادہ تواڈا کوئی ہمدرد نہیں، تواڈے نال والدین نالوں زیادہ کوئی مخلص نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ او اگر تانوں کسے ماڑی چنگی گل تو روک دینے منع کر دینے، او انہاں نے دنیا ویکھیے، انہاں نے زمانہ ویکھے آئے، انہاں نے لوگاں نو پرکھے آئے، وہ اپنے تجربات دی روشنی دے اندر تانوں نصیحت کر دینے روک دینے کہ بیٹا بری مجلس تو بچ جاؤ، برے لوگاں تو بچ جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ تے نوجوان غصے دے اندر آ جاندا ہے، اے والدین دے نال بد کلامی کردا ہے، والدین دا احترام نہیں کردا، انہاں دے نال سختی کردا ہے اور آندا ہے کہ جتنی سمجھ اور عقل دا میں مالک ہاں، میرے ایک کملے جے ماں باپ کتھوں اتنی سمجھ بوجھ رکھ دینے۔ اللہ اکبر کبیرہ۔ اور کملیا اج تو اپنے والدین نو کم عقل سمجھنا ہے، اپنے آپ نو عقل کل دا مالک سمجھنا ہے، اپنے والدین نو تو سمجھنا ہے کہ انہاں نو دنیا دا پتہ ہی کوئی نہیں، انہاں نو معاشرے دا پتہ ہی کوئی نہیں، انہاں نو زندگی گزارن دے والدہ پتہ ہی کوئی نہیں۔ اور جدو تو چھوٹا سے اے والدین ہی تیری انگلی تو پکڑ کے تینوں چلنا سکھاندے نے، اے والدین ہی جدو تو اپنے منہ دے اندر لقمہ پان جوگا نہیں سے اپنے منہ چوں لقمے نکال نکال کے تیرے منہ دے اندر پاندے سی، تو بیمار ہو جاندا، تیری بیماری دی وجہ تو اے ساری ساری رات تکلیف دے اندر مبتلا رہندے، بیماری تینوں ہے، بخار تینوں ہے، تکلیف تینوں ہے، لیکن تیرے نالوں زیادہ تیرے والدین اس تکلیف نو محسوس کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ اج تو جوان ہو گیا ہے، اج اللہ نے تینوں جوانی دیاں قوتاں عطا کر دتیاں نے، تے تو آنا ہے اے والدین نو کی پتہ ہے، انہاں نو سمجھ ہی کوئی نہیں، انہاں نو عقل ہی کوئی نہیں، انہاں نو معاشرے دے اندر زندگی گزارن دا والی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ فرماندے نے کہ اپنے والدین واسطے جھک جاؤ، نرمی اختیار کر لو۔ اللہ فرماندے نے اگر والدین زندہ نے انہاں دی خدمت کر لو، فوت ہو گئے نے تے اللہ دے کولوں انہاں واسطے استغفار کریا کرو۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ دیکھو نا ابراہیم علیہ السلام اللہ دے نبی اور خلیل پیغمبر نے اپنے باپ نو دعوت توحید دے رہے نے، باپ بت پرستے بت تراشے تے بیٹا بت توڑن واسطے اللہ رب العالمین نے دنیا تے مبعوث کیتا ہے۔ کتنا بنیادی طور تے اختلاف ہے، اور اے اختلاف بھی عقیدے دا اختلاف ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لوگو اپنے والدین دے نال عزت و احترام والا رشتہ استوار رکھو، انہاں دے نال حسن سلوک کرو، انہاں دی ہر گل منو۔ ہاں اگر او توانوں اللہ دے نال شرک کرنے دا حکم دین تے پھر انہاں دی گل نہیں مننی۔ ابراہیم علیہ السلام اپنے باپ آزر نو توحید دی دعوت دے رہے نے، اور انداز ویکھیا جے کیسا پیارا ہے۔ فرماندے نے یا آباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ یا ابا
अबत ला ताबुद शैतान इन्न शैतान काना लिर्रहमानि असिया। या अबति इन्नी अखाफु अन यमस्सक अज़ाबुम मिनर रहमान फतकूना लिश्शैतानि वलिया। जेड़ी गल भी करते ने आंदे ने ए मेरे अब्बा जान, या आबाती ए मेरे अब्बू जी। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अपने मुशरक बाप नू भी मुखातब करदिया होया इज्जत तो एहतराम नू मलहूज रखते ने और हर गल ते आंदे ने या आबाती ए मेरे अब्बू जी, तुसी इन्हां बुतां दी इबादत क्यों करदे जे जेड़े कन्नों सुनदे नहीं, अखों वेख नहीं सकते, तुहानू नफा नुकसान नहीं दे सकते। हर गल ते बाप की आंदा है काला अरागिबुन अंत अन आलिहति या इब्राहीम ला इल्लम तंतही ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। बाप आंदा है ए इब्राहीम, अगर तू बाज ना आया, साडे बुतां दी मुखालफत तो ना रुकिया, ते फिर सुन ले मैं तेनू पत्थर मार मार के संसार कर देंगा, या एक वक्त वास्ते तू साडे तो दूर चला जा, मुहाजिर बन जा, ए इलाका छोड़ जा, मेरे घरों निकल जा। ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम बाप दी इस सख्ती दा जवाब की देंदे ने, आंदे ने काला सा अस्तगफिरु लका रब्बी इन्नहु काना बी हफिया। आंदे ने ए मेरे अब्बा जी, भावें मैनू घरों कढ़ दिओ, मेरी गल ना मनो, लेकिन गल सुन लो। काला सा अस्तगफिरु लका रब्बी, ए मेरे अब्बा जी मैं अपने रब दे कोलों तुहाडे वास्ते इस्तिगफार करांगा। काला सा अस्तगफिरु लका रब्बी इन्नहु काना बी हफिया। और अल्लाह दा कुरान कहंदा है कि इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने अपने बाप दे नाल वादा कीता सी, ए मेरे अब्बा जी मैं तुहाडे वास्ते अपने रब दे कोलों इस्तिगफार करांगा। और फिर इस्तिगफार की करदे ने, रब्बना गफिरली वाले वाले दैया वलिल मुमिनीना यौमा यकूमुल हिसाब। रब्बाना गफिरली वाले वाले दैया, ए अल्लाह मैनू भी माफ कर दे ते मेरे वालिदैन नू भी माफ कर दे। ओए वालिदैन जिंदा ने, इन्हां दी खिदमत करया कर, फौत हो गए ने इन्हां वास्ते अल्लाह दे कोलों दुआवां करया कर। रब्बाना गफिरली वाले वाले दैया वलिल मुमिनीना यौमा यकूमुल हिसाब। और अल्लाह ने हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम दा वाक़या बयान फरमाया है। अल्लाह फरमाते ने नूह पैगंबर भी अल्लाह दे कोलों दुआ करते ने और आंदे की ने, रब्बे गफिरली वाले वाले दैया वाली मन दखला बैतिया मुमिनन वलिल मुमिनीना वल मुमिनात वला तज़िदिज़ ज़ालिमीना इल्ला तबारा। नूह पैगंबर भी अल्लाह
اللہ دے کولوں اپنے والدین دی بخشش دیاں دعاواں کردے نے۔ حضرت سلیمان پیغمبر دا واقعہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان فرمایا ہے۔ ایک دن اپنے لاؤ لشکر دے نال جا رہے نے، دوران سفر رستے دے اندر چیونٹیاں دیاں بلاں آ جاندیاں نے۔ انہاں چیونٹیاں نے ویکھیا کہ سلیمان علیہ السلام اپنے لاؤ لشکر دے نال آ رہے نے تے ایک دوسرے نو آندیاں نے اپنی اپنی بلاں دے اندر داخل ہو جاؤ، انج نہ ہوئے کہ سلیمان پیغمبر دا لشکر توانو اپنے پیراں دے نیچے روند ڈالے اور انہاں نو پتہ بھی نہ چلے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے سلیمان علیہ السلام نو اے ملکہ عطا کیتا ہے کہ او انساناں دی نہیں بلکہ حیواناں دیاں بھی بولیاں سمجھ دے نے۔ فتبسم ضاحکا من قولہا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ حضرت سلیمان علیہ السلام آندے نے اے اللہ جو تو نعمتاں میرے تے کیتیاں نے یا میرے ماں باپ تے کیتیاں نے، اے اللہ سانو انہاں نعمتاں تے اپنا شکریہ ادا کرنے دی توفیق عطا فرما دے۔ اور میرے محترم بھائیو جڑے نسلی ہوندے نے او اپنے والدین نو یاد رکھ دے نے، اپنے والدین دے دوستاں دا بھی احترام کر دے نے۔ اور میرے محترم بھائیو اور جڑے بدبخت انسان نے جدوں اللہ کوئی عہدہ دے دے کوئی منصب دے دے وہ اپنے یاراں بیلیاں نو اپنے بڑھڑے ماں باپ دا تعارف کرواندیاں بھی ہچکچاندے نے، لوگاں دے سامنے اس گل نو بیان کردیاں ہویاں کہ اے میرا باپ ہے، آندا ہے جی اے میری پرسنالٹی دے خلاف ہے۔ اگر میں اپنے دوستاں نو دسیا کہ اے دیہاتی پینڈو بندہ میرا باپ ہے تے میری عزت نہیں رہے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اور یار تینوں او ویلا یاد نہیں تیرے والدین نے تیرے واسطے مزدوریاں کیتیاں، سارا دن مستریاں دے پیچھے انہاں نے جناب محنت مزدوری کیتی، سارا دن انہاں تیرے واسطے پتھر توڑیا کہ ساڈا بچہ پڑ جائے، پلے شے کچھ نہیں، پلے شے کچھ نہیں۔ لوگاں دے کولوں قرض لے کے انہیں آکھیا کہ یار ساڈا تے جویں کیویں دا گزری گیا ہے، ساڈے بچیاں دا مستقبل بن جائے، اپنے بچیاں نو اعلیٰ تو اعلیٰ تعلیم دلاندا ہے۔ کدے اپنے معاشرے دے اندر نظر دوڑا کے تے ویکھو نا، پاویں کوئی ماڑا ہے تے پاویں کوئی تکڑا ہے، کوئی نہیں چاہندا کہ جویں دی میں جناب مشقت والی زندگی گزار رہے ہیں میری اولاد بھی ایویں دی زندگی گزارے۔ وہ اپنی اولاد نو بہتر مستقبل دین واسطے ہر قسم دی قربانی دیندا ہے۔ اج جدوں اللہ نے اس نو منصب دے دیتا ہے، اج جدوں اللہ نے اس نو جناب کسے اچھی پوسٹ تے فائز کر دیتا ہے تے اے لوگاں نو اپنے ماں باپ دا تعارف کرواندیاں بھی ہچکچاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ ایک عورت ادے نال دو بچے نے، اے جناب ادیاں دو بیٹیاں ادے نال نے تے اے دروازے تے آندی ہے اور آندی ہے کوئی کھان واسطے ہے تے مینوں دے دیو۔ اما جی فرماندیاں نے میں گھر دے اندر ویکھیا کوئی چیز نہیں، صرف ایک کھجور ملی ہے۔ اما جی فرماندیاں نے میں او کھجور اس بی بی نو
नूं दे दिती। इन्हें उस खजूर दे दो टुकड़े कीते, एक अपनी एक बेटी नूं दे दिता और दूसरा टुकड़ा दूसरी बेटी नूं दे दिता। अम्मा जी फरमांदियां ने मेरे दिल दे अंदर ये बात घर कर गई। नबी अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले आए ते अम्मा जी फरमांदियां ने कि अज मैं एक अजीब मंजर वेखे आए। एक बीबी जो भुख प्यास की शिद्दत दे नाल निडाल होई है मेरे कोल आई, सवाल कीता कोई खाण वास्ते दे दिओ। एक खजूर मिली, ओदे भी उसने दो टुकड़े करके एक अपनी एक बेटी नूं दे दिता, दूसरे अपनी दूसरी बेटी नूं दे दिता। अपने मुंह दे अंदर इसने पा के खजूर नूं चखिया भी नहीं। अल्लाह अकबर कबीरा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ए आयशा, ए मां दे दिल दे अंदर, वालिदैन दे दिल दे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने अपनी औलाद दी मोहब्बत ही इवें दी पा दिती है। इसे ही ते गल दा नतीजा है ओ इंसान ही नहीं हैवान भी अपने बच्चियां दे नाल मोहब्बत करदे ने। वेखिया जे कदे गावां मज्जां नूं कदे उन्होंने अपने पाँव दे नीचे अपने बच्चे नूं नहीं रोंदे आ। अल्लाह अकबर कबीरा। ओ ये रिश्ता ही ऐसा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम एक सफर ते ने आप दे नाल कुछ कैदी ने, इन्हां कैदियां चों एक औरत इहदा छोटा जिहा दुध पींदा बच्चा गुम हो जाता है। ये जनाब दीवानियां दी तरह पूरे लश्कर दे अंदर दौड़ी फिरदी है, अपने बच्चे नूं तलाश करदी है। जदों इनू इहदा बच्चा मिल जाता है ये उसनू पकड़दी है। हदीस दे अल्फाज ने कि उसनू अपने सीने नाल लगा के उहदे नाल मुहब्बत करदी है, बोसो किनार करदी है और उसनू दूध पिलाना शुरू कर दिंदी है। नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा नू फरमांदे ने ए मेरे सहाबा, इस औरत नू देख रहे हो, अपने बच्चे वास्ते कितनी फिक्रमंद सी। बच्चा मिल गया है ते किस तरह उहदे नाल मुहब्बत दा इजहार कर रही है। और यारो पता देना औलाद फौत हो जाए 2-4 दिना तक, महीने हफ्ते तक अल्लाह रब्बुल आलमीन बंदे नू सबर दे ही दिंदे ने। ते जे खुदा ना खास्ता किसे दा बच्चा या बच्ची गुम हो जाए उसनू हर पल जनाब फिक्र लगी है, उन्होंने किसे टाइम भी सुकून नहीं मुयसर आउंदा। ते नबी अलैहिस्सलाम फरमांदे ने ए मेरे सहाबा, इस औरत दी बेकरारी ते बेचैनी वेख रहे हो? जी जी अल्लाह दे नबी वेख रहे हैं। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जदों बच्चा नहीं मिलिया कितनी बेकरार ते दीवानियां दी तरह बच्चे नू तलाश कर दिए। बच्चा मिल गया है ते उस नाल किस तरह प्यार कर दिए। फरमाया ए मेरे सहाबा, अल्लाह इस मां नालों भी ज्यादा अपने बंदियां दे नाल मुहब्बत करने वाला है। अल्लाह अकबर कबीरा। और मेरे नौजवान साथियों, अल्लाह रब्बुल आलमीन ते अपने बंदियां दे नाल मां नालों भी ज्यादा मुहब्बतां करदा है। ते अल्लाह नहीं चाहते मेरे बंदे जहन्नम दा ईंधन बन जान। अल्लाह ने मौका दिता है, अल्लाह रब्बुल आलमीन ने वक़्त दिता है। आओ ना उस मालिक दी कदर कर लईए, उस मालिक नू राजी कर लईए। अल्लाह अकबर कबीरा। और सर्दियों गर्मियों करे हिफाजत, बहुत प्यार ज्यादा। सर्दियों गर्मियों करे हिफाजत, बहुत प्यार ज्यादा। लोरियां देंदी थोड़ा सौंदी, खिदमत विच अमादा। तू रोवे ते दौड़ी आवे, जिंद करे कुर्बानी। दुध पलावे लाड लडावे, ते दूर करे परेशानी। तू रोवे ते दौड़ी आवे, जिंद करे कुर्बानी। दूध पलावे लाड
لڈاوے تے دور کرے پریشانی 2 سالاں تک دودھ پلایا ایسا کرم کمایا دنیا اندر ماما جیسا رشتہ کوئی نہ آیا زندہ نے تے انہاں دی خدمت کر لے فوت ہو گئے نے تے اللہ دے کولوں انہاں واسطے استغفار کریا کر واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا اور میرے نوجوان ساتھیوں والدین دیاں دعاواں لیا کرو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کسے نو کوئی مشکل بن دیے اے کسے نمازی بندے نو کسے متقی بندے نو اپنے امام صاحب نو اپنے قاری صاحب نو آندا اے کہ جی میرے لئی دعا کر دیو مینوں اے پریشانی ہے میرے واسطے دعا کر دیو اللہ مینوں صحت عطا فرما دے میرے واسطے دعا کر دیو اللہ مینوں اولاد دے دے میرے واسطے دعا کر دے اللہ میری پریشانیاں دور کر دے اور میرے محترم بھائیو امام صاحب خطیب صاحب قاری صاحب کسے نمازی صاحب دے دل دے اندر تیرے واسطے او درد پیدا نہیں ہو سکتا جڑا تیرے واسطے فکر اور درد تیرے ماں باپ رکھ دے نے اس واسطے اگر ماں باپ زندہ نے انہاں دے کولوں دعاواں لیا کر اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلاس و دعوات مستجابات لا شک فیہن فرمایا 3 قسم دیاں دعاواں ایسیاں نے جنہاں دی قبولیت دے اندر کوئی شک نہیں اللہ انہاں دیاں دعاواں نو ضرور شرف قبولیت نال نواز دینے فرمایا دعوت المظلوم ایک مظلوم جدوں کسے ظلم دی وجہ تو بد دعا کر دیندا ہے او دے دل چوں آ نکل دیئے اللہ کدے بھی ادے اٹھے ہوئے ہتھاں نو خالی نہیں لوٹان دے اسے واسطے نبی علیہ السلام فرمان دے نے اتقوا الظلم لوگو ظلم کرنے تو بعد آ جاؤ ظلم کرنے تو رک جاؤ مظلوم دی بد دعا اللہ رب العالمین دے ہاں قبول شدہ ہے اور دوسرا فرمایا ودعوت المسافری جدوں کوئی بندہ سفر تے ہوندا ہے دوران سفر او اللہ دے کولوں جڑی دعا کردا ہے اللہ اپنی رحمت دے نال قبول فرما لیندے نے ودعوت الوالد علی والدہ اور والدین دی اپنے اولاد دے حق دے اندر کیتی ہوئی دعا بھی اللہ رد نہیں کر دے اس واسطے میرے نوجوان ساتھیو والدین زندہ نے انہاں دے کولوں دعاواں لیا کرو فوت ہو گئے نے تے انہاں واسطے دعاواں کریا کرو اللہ اکبر کبیرہ اے ویکھو نا اللہ دی قسم اٹھا کے آنا کہ والدین دی دعا تے چوراں ڈاکواں نو ولی بنا دیندی ہے اور والدین دی بد دعا ولیاں نو رسوا کر دیندی ہے اے جریج ولی دا واقعہ تسی اکثر سنیا ہوئے گا بنی اسرائیل دے اندر ایک جریج نامی بندہ ہے بہت زیادہ عبادت گزارے اس نے لوگاں تو الگ تھلگ اپنا ایک خیمہ لگا لے آئے ایک کٹیا بنا لئیے اور دن رات اوتھے عبادت دے اندر مصروف ہے اور میرے محترم نوجوان ساتھیوں غور کرے آجے دن رات اللہ دی عبادت دے اندر مصروف ہے دنیا اور دنیا دے معاملات تو بے نیازے تے ایک دن انہاں دی ماں آندی ہے اور باہر کھڑی ہو کے آواز دیندی ہے یا جریج انا امی کلمنی اے جریج میں تیری ماں میرے نال گفتگو کر میرے نال گلاں کر تے جریج ولی اے نماز دے اندر مصروف ہے تے آندا اے میرے اللہ یا ربی صلاتی و امی اے
میرے اللہ ایک پاسے میری ماں ہے تے دوسرے پاسے نماز ہے، انہیں فختار صلاتہ، انہیں اپنی نماز نو جاری رکھیا، اپنے نماز والے عمل نو جاری رکھیا، ماں دے نال گفتگو نہ کر سکیا، ماں آوازاں دے دے کے واپس چلے جاندی ہے۔ پھر کچھ دنوں تو بعد آئی اور آندی ہے اے جریج میں تیری ماں ماں میرے نال کلام کر، تے جریج پھر نماز پہ آ پڑھدا ہے اور آندا ہے اے میرے اللہ ایک پاسے میری ماں ہے اور دوسرے پاسے میری نماز ہے، تے فختار صلاتہ، انہیں اپنی نماز والے عمل نو جاری رکھیا۔ پھر تیسری مرتبہ ماں آوازاں دے دے کے چلے جاندی ہے، تیسری مرتبہ ماں پھر آندی ہے تے پھر آ کے اپنے بیٹے جریج نو مخاطب کر دیے تے آندی ہے اے بیٹا جریج میں تیری ماں ماں میرے نال گل کر، میرے نال گفتگو کر۔ اے پھر نماز دے اندر مصروف ہے تے پھر اس نے نماز جاری رکھی ہے تے ماں دے دل چوں آ نکل جاندی ہے، ماں آندی ہے جا پھر اللہ تینوں اس وقت تک موت نہ دے جب تک تو کسے بدکارا عورت دا منہ نہ ویکھ لیں۔ اور میرے محترم بھائیو تانوں پتا جے نا جدوں اللہ کسے نو عزت دیندا ہے تے اوتھے حاسدین بھی پیدا ہو جاندے نے۔ جریج دا اس وقت دے لوگاں دے اندر ایک بڑا نام پیدا ہو گیا سی کہ اے بڑا اللہ دا ولی ہے، بڑا متقی تے پرہیزگار، لوگاں دے دلاں دے اندر اے دے بارے حسد پیدا ہو گیا۔ انہاں سازش کیتی ایک بازاری عورت نو انہاں آکھیا تینوں اسی منہ منگی قیمت دیاں گے، تو جریج نو کسے طرح برائی دی طرف مائل کر۔ انہیں بڑی کوشش کیتی لیکن اے اللہ دا ولی ہے، اللہ رب العالمین نے حفاظت کیتی، اے اس دی طرف مائل نہ ہویا۔ تے اے دی کٹیا دے باہر ایک بکریاں دا چرواہا جو بکریاں چرایا کردا سی اور اوتھے اے سائے دے نیچے آ کے بیٹھ جاندا سی، اس عورت نے اس بکریاں دے چرواہے دے نال بدکاری کیتی، حمل ٹھہر گیا، بچہ پیدا ہو گیا، شور پہ گیا کہ اے بچہ کیدا ہے تے اے بی بی آندی ہے اے بچہ جریج دا ہے۔ لوگ اکٹھے ہوئے، انہاں نے جریج نو اے دے عبادت گاہ چوں اس کٹیا چوں نیچے اتار لیا اور اے دی اس جھونپڑی نو گرا دیتا اور اس نو مارنا شروع ہو گئے۔ جریج آندا ہے میرا قصور تے دسو، میری غلطی تے دسو، کیوں مار دے پئے ہو؟ انہاں آکھیا کہ اے بچہ جو اس عورت دے پیٹ چوں پیدا ہویا ہے اے عورت دا الزام ہے کہ بچہ تیرا ہے۔ جریج آندا ہے ایک منٹ مینوں چھوڑ دیو۔ اس نے بچے نو پکڑیا، 2 رکعت نماز ادا کیتی، اللہ دے کولوں دعا کیتی اور بچے نو آندا ہے بچہ دس نا تیرا باپ کون ہے؟ تے بچہ جو دودھ پیندا اجے 2-4 دناں دا بچہ ہے، بول کے آندا ہے کہ میرا باپ فلاں بکریاں دا چرواہا ہے۔ اور میرے محترم بھائیو میں دسنا اے چاہنا کہ جریج ولی نو انہاں لوگاں آکھیا کہ اسی تیرے کو معذرت کرنے آ، معافی منگنے آ اور تیری اس جھونپڑی نو جو ککھاں دی کلی ہے اسی یہ سونے چاندی دی بنا دینے آ۔ تے جریج آندا ہے اوے جویں دی ہے سی گارے مٹی دی ایویں دی بنا دیو، مینوں جناب سونے چاندی دیاں ضرورتاں نہیں اور تہاڈا وی اے دے وچ قصور کوئی نہیں، اے تے میری ماں دی بد دعا دا نتیجہ ہے۔ اور میرے محترم بھائیو بندہ کتنا بھی ولی اللہ کے نہ ہوئے ماں باپ دیاں دعاواں لیا کرو، اللہ کتنیاں بھی عزتاں کیوں نہ عطا کر دے ماں باپ دا دل نہ دکھایا کرو، انہاں دی کولوں دعاواں لیا کرو، کیونکہ نبی علیہ السلام فرماندے نے والدین دی اپنے اولاد دے حق دے اندر کیتی ہوئی دعا نو اللہ کدے رد نہیں کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ ویکھو نا مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ اے بصرہ تو حج واسطے پہنچ دینے، جس وقت میدان عرفات دے اندر اے آرام کر رہے نے، لیٹے نے، انہاں سنیا کہ غیبی طور تے آواز آؤندی ہے اور آواز تو
اپنے مالک بن دینار نو مخاطب کیتا جاندا ہے اور آکھیا جاندا ہے کہ اے مالک بن دینار، اے سال جتنے بھی لوگ حج تے آئے نے اللہ نے ساریاں دے حج نو قبول کر لے آئے سوائے عبد الرحمن بلخی دے۔ حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ ہڑبڑا کے اٹھ جاندے نے، پریشان ہو جاندے نے کہ اے عبد الرحمن بلخی کون ہے جدا اللہ رب العالمین نے حج بھی قبول نہیں کیتا، اے دی لبیک و سعدیک بھی قبول نہیں کیتی۔ اے جلدی دے نال تلاش کرنا شروع کر دیندے نے، تلاش کردیاں ایک خیمے دے اندر پہنچے، ویکھیا ایک نوجوان ہے جیڑا ایک آنکھ تو بھی محروم ہے اور ایک ہاتھ تو بھی محروم ہے۔ حضرت مالک بن دینار پوچھ دینے عبد الرحمن بلخی تیرا نام ہے؟ جی جی میرا نام ہے۔ مالک بن دینار آندے نے یار میں انج کر کے آواز سنیے کہ مالک بن دینار سارے انو اعلان کر دے کہ اے سال جتنے بھی لوگ حج واسطے آئے نے اللہ نے سارے دے حج نو قبول کر لے آئے سوائے عبد الرحمن بلخی دے۔ کی گل ہے تیرا معاملہ کیے؟ جدوں اے عبد الرحمن بلخی اے گل سندا ہے اے چیخاں مار کے رونا شروع کر دیندا ہے، آندا ہے کہ یار تیسرا سال ہے، ہر سال میں جدوں حج واسطے آؤنا تے کسے نہ کسے بندے دے ذریعے مینوں اے پیغام مل جاندا ہے کہ اللہ نے ساریاں دے حج نو قبول کر لے آئے لیکن عبد الرحمن بلخی دے حج نو قبول نہیں کیتا۔ مالک بن دینار آندے نے وجہ کیے؟ کہن لگا جی کہ میری مجلس پیڑے لوگاں دے نال سی، میری بیٹھک کوئی اچھے لوگاں دے نال نہیں سی، رمضان دا چند نظر آ گیا، میرا باپ فوت ہو چکیا سی، میری ماں میرا باپ بہت زیادہ مال و دولت چھوڑ کے گیا سی، میری مجلس غلط لوگاں دے نال ہو گئی، میں دن رات عیاشیاں تے بدماشیاں کردا سی، رمضان دا چند آ گیا تے پہلی رات سی، اسی اپنے دوستاں دے نال بیٹھے شراب دی مجلس بپا کیتی سی تے میری والدہ آندی ہے اور میرے دوستاں دے سامنے آ کے مینوں جھڑک دیے اور اس نے مینوں جنجوڑیا کہ اے عبد الرحمن رمضان آ گیا ہے، ہن تے بعد آ جا، ہن تے اللہ دے کولوں معافی منگ لے۔ مینوں اے گل پسند نہ آئی، مینوں بڑا غصہ آیا کہ میری ماں نے میرے دوستاں دے سامنے میری انسلٹ کیتی ہے، توہین کیتی ہے۔ میں غصے دے نال اپنی ماں دے چہرے تے تھپڑ ماریا، جدوں میں تھپڑ ماریا اتنے زور دا تھپڑ کے میری ماں دی اکھ ضائع ہو جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ماں نے غصے دے اندر آ کے کہہ دیتا کہ اے عبد الرحمن جا اللہ تیری توبہ بھی قبول نہ کرے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو غور کرے آجے، اے نوجوان آندا ہے جدوں شراب دا نشہ اتریا مینوں اپنے اس عمل تے بڑی شرمندگی ہوئی، میں ماں نو منانے دی کوششاں کیتیاں لیکن ماں نہ منی، میں اپنی اکھ نکال دیتی، میں آکھیا ماں جے تیری ایک اکھ ضائع ہو گئی ہے تے میں بھی اپنی اکھ ضائع کر لینا، لیکن ماں پھر بھی نہ منی۔ فرماندے نے میں اپنا او ہاتھی کٹ دیتا کہ جدے نال میں اپنی ماں دے چہرے تے تھپڑ ماریا سی، لیکن ماں پھر بھی ناراض ہے، ماں راضی نہ ہوئی۔ میں آکھیا چلو بیت اللہ دا حج کرنے آ، اللہ دے کولوں معافی منگنے آ، شاید میرا اللہ ہی مینوں معاف کر دے، لیکن اے تیسرا سال ہے، ہر سال کسے نہ کسے دے ذریعے مینوں پیغام مل جاندا ہے کہ اللہ نے ساریاں دا حج قبول کر لے آئے سوائے عبد الرحمن بلخی دے۔ مالک بن دینار آندے نے ماں زندہ ہے؟ جی جی زندہ ہے، اور اس سال او بھی حج واسطے آئی ہے۔ مالک بن دینار اے جناب عبد الرحمن بلخی نو نال لیندے نے اور انہاں دی والدہ دے کول چلے جاندے نے اور جا کے آندے نے اماں جی اپنے بیٹے نو معاف کر دیو، اپنے بیٹے نو معاف کر دیو۔ ماں انکار کر دیے۔ مالک بن دینار قرآن پاک دی اے آیت مبارکہ پڑھ دے نے والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔
مالک بن دینار جدوں قرآن پاک دی اے آیت پڑھ دے نے کہ اللہ فرمان دے نے والقاظمین الغیظ والعافین عن الناس، اپنے غصے نو پی جان والے اور لوگاں نو معاف کر دین والے، اے تے اللہ دے ایسے بندے نے واللہ یحب المحسنین، جنہاں نال اللہ محبتاں کر دے نے۔ ماں نے معاف کر دیتا، عبد الرحمن بلخی نو معاف کر دیتا۔ او میرے محترم بھائیو، نوجوان ساتھیو، میں دسنا اے چاہنا کہ اگر والدین زندہ نے انہاں دے کولوں دعاواں لیا کرو، والدین فوت ہو گئے نے تے انہاں واسطے دعاواں کریا کرو۔ واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ دی قسم ہے، او والدین پاویں بوڑھے ہو کے ہی فوت ہو جان، اولاد نو جدوں ٹر جاندے نے پھر انہاں دی کمی دا احساس ہوندا ہے۔ اوے جنہاں دے ماں باپ فوت ہو چکے نے کدے انہاں تو پوچھ کے تے ویکھنا، کوئی بھی خوشی دا ویلا ہوندا ہے انہاں دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے اور دل کردا ہے کاش اج ساڈے ماں باپ بھی ساڈے نال ہوندے، او بھی ساڈے نال اے خوشیاں دے ویلے ویکھ دے۔ اللہ اکبر کبیرہ۔ پوچھ یتیماں کولوں جا کے ماں پیو مرے جنہاں دے، پوچھ یتیماں کولوں جا کے ماں پیو مر گئے جنہاں دے، در در رول دے تکے کھاندے نہ سر پیر تناندے، تن من ننگا کوئی نہ پوچھدا، سردی مار مکایا، جے ماں ہندی گل نال لاؤندی کر دی رحم سوایا۔ او عید دہاڑے ماپیاں والے ایسا خوشیاں کر دے، ماما باج یتیم نمانے رو رو ہو کے بھر دے، او عید دہاڑے ماں پیو والے ایسا خوشیاں کر دے، ماما باج یتیم نمانے رو رو ہو کے بھر دے۔ دنیا اندر ماں پیو جیسی نعمت ہور نہ کوئی، دنیا تو ٹر گئے پھر پچھتاویں ویلا لنگ گیوئی، اے زندہ نے انہاں دے کولوں دعاواں لے لیا کر، فوت ہو گئے نے تے انہاں واسطے اللہ دے کولوں دعاواں کریا کر۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی علیہ، خطیب پاکستان، اللہ رب العالمین نے بڑیاں عزتاں تے بڑیاں رفتاں عطا کیتیاں نے۔ انہاں دے والد محترم گینٹھیے دی بیماری دے اندر مبتلا سی،
جدوں اے جمعہ پڑھان واسطے آوندے تے اپنے والد گرامی نو اپنے کندیاں تے اٹھا کے مسجد دے اندر لے آیا کر دے۔ اللہ اکبر کبیرہ، اپنے باپ نو کندیاں تے اٹھا کے مسجد لے آوندے تے اپنے سامنے کرسی تے بٹھا دیندے اور ممبر تے بیٹھ کے جس ٹائم خطبہ ارشاد فرماندے، اوے قسمتاں والے نے او والدین کہ جنہاں نو اللہ رب العالمین ایسی اولاد نواز دینے جو لوگاں نو دین دیاں گلاں دس دیے، جو لوگاں نو واض و نصیحت کر دیے۔ اس تو بڑا خوشی دا اور کیا مقام ہو سکتا ہے کہ باپ سامنے بیٹھا ہوئے، ماں سامنے بیٹھی ہوئے تے بیٹا اللہ دے دین دی تبلیغ کر رہا ہوئے، اللہ دا قرآن سنا رہا ہوئے تے مولانا محمد حسین شیخو پوری جمعے تو فارغ ہوندے اپنے باپ نو کندیاں تے اٹھا کے واپس گھر لے جاندے تے باپ آندا اے میرے اللہ جے میں میرا پتر مینوں اپنے کندیاں تے چکی پھردا اے، اللہ اینوں اینیاں عزتاں دے دے کہ لوگ اینوں اپنی تلیاں تے چکی پھرن۔ باپ دعاواں دیندا اے، اللہ جویں میرا بیٹا مینوں اپنے کندیاں تے چکی پھردا اے ایویں میرے بیٹے نو عزتاں دے دے کہ لوگ میرے بیٹے نو اپنی تلیاں تے چکی پھرن۔ اور اللہ دی قسم ہے پھر چشم فلک نے اے منظر ویکھیا جب تک شیخ الاسلام مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی علیہ زندہ رہے، آخری عمر تک لوگ واقعی انہاں نو تلیاں تے چکی پھر دے رہے۔ اج فوت ہو گئے نے، جدوں بھی انہاں دا نام لیا جاندا ہے، جدوں بھی خطیب پاکستان کیا جاندا ہے، جدوں بھی شیخ القرآن کیا جاندا ہے تے فوراً ساڈے ذہن دے اندر اے بات آ جاندی ہے کہ مراد مولانا محمد حسین شیخو پوری نے، اور زبان چو دعائیا کلمات نکل دے نے رحمت اللہ تعالی علیہ کہ اللہ انہاں تے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ اور والدین دی دعاواں لیا کر، اے جو موجودہ حرم دے امام نے امام عبد الرحمن السدیس رحمت اللہ حافظہ اللہ تعالی اللہ اکبر کبیرہ بیان کر دینے کہ میں بچپن دے اندر بڑا شرارتی ہویا کردا سی۔ ایک دن ساڈے گھر کوئی مہماناں دی آمد سی، میری والدہ نے کھانا تیار کیتا مہماناں واسطے، دسترخوان بچھا دیتا گیا، کھانا چن دیتا گیا۔ آندے نے میرے ذہن دے اندر شرارت آئی، میں مٹی دی مٹھ اٹھا کے تے کھانے دے اوپر گرا دیتی۔ میری ماں نے میری اس شرارت تے بھی میرے واسطے بد دعا نہیں کیتی، بلکہ ماں کہندی ہے اے عبد الرحمن تینوں اللہ اپنے گھر دا امام بنا دے، تینوں اللہ اپنے گھر دا امام بنا دے۔ میں ایتھے اپنی ماواں بہناں نو بھی درخواست کراں گا کہ بچیاں دی شرارتاں دی وجہ تو کدے انہاں نو بد دعا نہ دیا کر، ہو سکدا ہے او دعا دی قبولیت دا وقت ہوئے تے اے بھی ماں ہی ہے نا۔ آندی ہے اے عبد الرحمن اتنی بڑی شرارت آندی ہے وے تیروں اللہ تینوں کتے اللہ اپنے گھر دا امام بنا دے۔ عبد الرحمن السدیس اے گل کردیاں ہویاں رو پیندے نے، آندے نے اج مینوں اللہ نے جو اے عزت تے مقام دیتا ہے میرے ماں دی دعاواں دا ہی نتیجہ ہے۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ نبی علیہ السلام دے صحابی نے حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام فرماندے نے میں خواب دے اندر جنت ویکھی اور جنت دے اندر میں قرآن پڑھنے دی آواز سنی۔ میں پوچھیا اے قرآن پڑھن والا کون ہے تے مینوں دسیا گیا اے اللہ دے پاک پیغمبر جی اے تہاڈا صحابی حارثہ بن نعمان ہے، اے قرآن پڑھدا ہے، اللہ نے ایدی آواز نو جنت دے اندر پہنچا دیتا ہے۔
وجہ کیے نبی علیہ السلام فرماندے نے کہ نیکی دا بدلہ نیکی ہے آقا فرماندے نے کہ حارثہ بن نعمان اپنی ماں دے نال سب تو زیادہ نیک اور اچھا سلوک کرن والا سی. اللہ نے اے صلہ دیتا ہے کہ جنت دے اندر بھی قرآن پڑھنے دی اللہ نے توفیق عطا فرما دیتی ہے. اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اے چاہندا ہے کہ او دی عمر لمبی ہو جائے اور اللہ او دے رزق دے اندر برکتاں دے دے, آقا فرماندے نے فل یا برہا بالوالدین, او اپنے والدین دے نال نیکی کرنا شروع کر دے, احسان کرنا شروع کر دے. اللہ رب العالمین اس دے رزق دے اندر بھی برکت فرما دیں گے اور اللہ رب العالمین او دی عمر بھی لمبی کر دیں گے. وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے, خدمت کیتی جنہ جنتاں او پا گئے. ماں پیو نے دوویں جنت اے پاک نبی فرما گئے. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے, خدمت کیتی جنہ جنتاں او پا گئے. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے. رب نے وچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے, رحمت فضل کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے. رب نے وچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے, رحمت فضل کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے. خون پسینہ جیڑے تیرے لئی بہا گئے. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے, خدمت کیتی جنہ جنتاں او پا گئے. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے. او جیندیاں نال وفاواں کر لے, مرن تو بعد دعاواں کر لے. جیندیاں نال وفاواں کر لے, مرن تو بعد دعاواں کر لے. اللہ رحمت دعاں تے کر دے, رو کے عرض صداواں کر لے. اللہ رحمت دعاں تے کر دے, رو کے عرض صداواں کر لے. سو رنگی اکو گلے سونا اپنا آپ مکا گئے. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے, خدمت کیتی جنہ جنتاں او پا گئے. ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے. وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.